صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليم وحافظم وقائدم وناصرم ودليلم حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج رب صلی اللہ محمد وآل محمد الہی صف ماتم وچھائی اپنی عظیم بارگاہ وچ قبول فرما مالک اللہ اس بستی دے نگری دے علاقے دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے خصوصاً بانیان مجلس دے جتنے مرحومین اور جنہ دے اسال ثواب واسطے صف ماتم وچھائی گئی میرا اللہ درجات مزید بلند فرما جتنے بزرگ اتنی گرمی چ گھر دا آرام چھوڑ کے بادشاہ حسین دے پاک ذکر چ بیٹھے میرا اللہ شفا کلی عطا فرما ماتمی بھراواں دی قدم قدم تے محافظت فرما ہر مجلس چ ہر رضادار واسطے دعا کردا رہنا اور ویکھساں کتنے بندے امین اکثر میرا اللہ جتنے ہاتھ تہاڈی بارگاہ چ اٹھے نے انہاں لوکاں نوں بہت جلد زواری کربلا نصیب فرما الہی مشکل دور ہے اس ذکر دا صدقہ ساڈے پردے والے حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما دعاواں دی قبولیت واسطے ایک صلوات با آواز بلند تلاوت فرما یا رسول اللہ حیدری اجازت ہے صحیح اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات الحمد لله رب العالمين الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين بلند صلوات نعرہ تکبیر پچھلے عزاداری شامل ہو نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جنہ دا امام علی یہ ہاتھ اچھا کر کے مولا عباس تے علم نو سلام کرو جرات نال بولو حیدری یا علی علیہ الصلوۃ والسلام بڑا کریم حسین بڑا لجپال علی اکبر دا بابا بڑے عزتاں والے بھائی نسیم بھرا دے حکم دی تعمیل تواڈے چہریاں دی زیارت میرے تو بعد ملک پاکستان دا ایک بڑا خوبصورت نام پیر عامر ربانی صاحب ممبر تے تشریف فرمائے مالک سایہ سلامت رکھے تو میرا دل ہے کہ ماحول نو مد نظر رکھ کے تھوڑی جی نوکری پیش کریے اور تھوڑی جی دعا وصول کر کے پھر جناب دا سلام کریے حسین نے ذکر خدا کو آلہ بنا دیا جبر کوئی نہیں مڑ میں آکھاں بھائی توں بول تے توں نہ بول تے توں بول تے توں بول کوشش کرے تہاڈا بہ جانا ساڈے واسطے دعا ہے اتنی گرمی تسی بادشاہ دے ذکر چ بہ گئے اور پھر بادشاہ دے پڑھن والے سنتے پے ہو یہی وڈی دعا ہے یہ وڈی داد ہے اور خصوصاً بزرگ جتنے بیٹھے ہو بندے سوال کردے کہ حسین علیہ السلام کتنے وڈے معجز نما ہے دو سطرہ پڑھتا انہیں سطرہ دے بعد ایک قصیدے دی سطرہ دے پھر ذکر مصائب تے بابا جی دے حوالے ممبر میں پیادا حسین نے ذکر خدا کو آلہ بنا دیا ایک باری پھر پڑھتا تاکہ تہاڈی سمجھ وچ گل آوے تگلی سطر دا لطف ہوئے باکر بھائی حسین نے ذکر خدا کو آلہ بنا دیا بے نام تھی کربلا اسے مولا بنا دیا مہربانی صحیح مہربانی بولو حیدری
حسین نے ذکر خدا کو آلہ بنا دیا، عطا 14 کر دن جے پنن دا وال لاندو، جس بندے نے کچھ نہ کچھ اکبر دے بابے دے بوہے تو ملے، وہ بندہ ساری ہلا دے میں راضیاں، حد شاوے راضیاں، بول پوے تے ڈھیر راضیاں۔ حسین نے ذکر خدا کو آلہ بنا دیا، بے نام تھی کربلا جاگے بھائی اس کو مولا بنا دیا۔ سوچو کتنا پاکیزہ ہے خون حسین، جب خاک پہ گرا تو اسے خاک شفا بنا دیا۔ لو ایک قصیدہ، کل علی مجلس چوک قریشیاں بادشاہ حضرت عباس دا ایک حملہ سفین دا پڑیا، او دا حکم آئی بزرگاں دا، او حکم دی تعمیل کر دیں، او دے بعد ایک شعر اپنی مرضی دا پڑھ دیں، تے پھر ذکر مصائب، تے پھر جناب دا سلام کر دیں۔ 11 سال دا سن حضرت عباس دا سفین دے میدان، باقر بھائی 2:17 پڑھ دا، انہاں 17 دے بعد یقیناً چونکہ ادب دی دھرتی ہے، ادب نال پیار کرن والے لوگ ہو، جنہاں سرکار حضرت عباس، اور میں خصوصاً ایک قصیدہ پڑھنے تو پہلے آدھا رہنا، بھائی جہاں بندہ گھروں ٹرے نا تے اس بندے دی ماں یا بہن آکھے بھائی جا علمہ لے دے حوالے، جا تین حضرت عباس دے حوالے کیتا، غازی جانے تیرے سفر جانے، چلو وہ بندہ کوشش کرے بھائی وہ دے چہرے تے ہلکی جی کھیل لی آوے تے میں قصیدہ پڑھ دا سے۔ 2:17 پڑھ دیں، انہاں 17 دے بعد قصیدہ پڑھ دیں کہ اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے۔ علی دے پتر دی جڑے بندے جرت جان دیو، جڑے بندے شجاعت جان دیو، وہ نہ بندے اگلی سطر تے دعا کرنی ہے، دعا کرنی ہے، میں سطر قصیدے دی آکھن لگا نسیم بھرا، اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے۔ مظفر گڑھ ڈیرہ غازی خان اس علاقے دے عزادار تشریف فرماؤ، ایک واری سطر میں ہو رس تو دوراویں لگا تاکہ میری اگلی سطر ضائع نہ ہوے، لطف آوے، دعا ہو جاوے، میں قصیدہ آکھاں، کون ہے حضرت عباس، اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے، عباس کے تو نام میں بھی زیر نہیں ہے۔ کیا بات ہے جناب، جیو بولو حیدری۔ تو 11 سال دا سن مرشد عباس دا، 14 شوال انشاءاللہ بشرتے زندگی نسیم بھرا کو حاضری ہو سی، اور جتنی نوکری ان بادشاہ دیاں حکم دی تعمیل ہو سی۔ سرکار حضرت عباس نو بادشاہ علی دے حکم دے مطابق غازی نو علی بنایا گیا، علی بن کے مرشد عباس بابے دے قدمہ تے ہتھ رکھے، امل بنین دلال نادی علی پڑھ کے گھوڑے دی زین تے سوار ہو گیا۔ سفین پہلا حملہ حضرت عباس دا، پہلی جنگ علی دے علی پتر دی، سخی امام حسین علیہ السلام بھرا عباس تے رہوار نال سواری نال جسلے چند قدم ٹرے نا ایتھے لطف لو تے قصیدہ آکھن لگا، دوجی طرف جڑا لشکر آئی نا سائی، اس چوں بندے آکھیا بھائی ایک علی دا پتر آ رہے، انہیں آخیا گل نہیں کوئی نہیں، پہلی صف ایسے حملہور، ایسے پہلوان، ایسے جنگ جو لو، بزرگو دعا کر سو انج دے پہلوان کھڑے کرو، علی دے پتر نو حملہ کرن ہی نہ دیو ساڈی طرف، میں کوشش کرتا میں ایتھے سرکار حضرت عباس دا حملہ پڑھا اور ولایت علی دا اے سی چلاو، اے سی چلے تو پھر جو جی پھر گرمی دور ہو جاسی، گرمی دور ہوئی تو دعا مل جاسی۔ انہیں آخیا بھائی گل نہیں کوئی نہیں، علی دا پتر آ رہے، چلو سارے شعر نہیں، حکم دی تعمیلے دو شعر ہی پڑھ دے ہیں۔ انہاں آکھیا بھئی پہلی صف وچ وڈے وڈے پہلوان، وڈے وڈے جنگ جو لاؤ، حملہ انج تک کرو، علی دے پتر نو ختم کرو، حملہ کرن نہیں دیو۔ انہاں گل کیتی تے مولا حسین دے چہرے تے جلال آیا، انج بھرا دا چہرہ ویکھ کے جڑی سفین دے میدان وچ حسین بادشاہ گل کیتی، بھرا دا تعارف کروایا، پڑھیے قصیدہ صحیح، میرا علما والا ویرے اک واہ دن لوگ جرا رے، مہربانی انکل، بہت شکریہ جی، بہت شکریہ۔ میں ویکھ سکون رکے سی، میں ویکھ سکون رکے جے، میں ویکھ سکون رکے جے، میرے غازی دا اک وارے، مالک اشتر مولا علی دے قدمہ تے ہتھ رکھو سکے، بعد شفاج وڈی ہے، میدان وڈا ہے، جنگ وڈی ہے، تسا غازی نو کیوں بھیجیا ہے، تسی آپ حملہ کروا، تسی آپ جاوا۔ علی سردار دے چہرے تے مسکراہٹ آئی، مالک اشتر دے پاسے ویکھیا، دن جنوں منگیا پاک بتولے، میرا غازی او شاہ کیا رے، جنو بگیا پاک بتلے، میرا غازی او شاہ کیا رے، بچو بچو بتلے، میرا غازی او شاہ کیا رے، ہر ایک دی گردن اٹھ سے، ہر ایک
بڑی مہربانی، بہت شکریہ سر، بہت شکریہ جی، ہاتھ سلامت رہن۔ جدو غازی عباس سفین دے میدان وچ حملہ کیتا، میں کل ہی گل کیتی آئی اس گل تے، تہاڈی واہ واہ، تہاڈی سبحان اللہ، تہاڈی بسم اللہ، او میرے واسطے داد نہیں، میری گل دی تائید ہونی ہے سائی، کہ جدو مولا عباس بابا جی سفین دے میدان وچ پہلا حملہ کیتا، اوتھے کسے بندے نے ای آکھیا جو اے غازی لڑدا پیا، ایک واری اچا بولیا علیے، انہاں آکھیا بھجو علیے، انہاں آکھیا نسو علیے، بھجو علیے، بھجدے پے بندیاں نوں غازی سڑ مار کے پیا دین، اج بھجن نہ دے سا تو کو نہ ہون دے سا فردا، اج بھجن نہ دے سا تو کو کرنی اپنی تے لتے، بابو ہوائی دا حملہ اپنی تے لتے، آخر تک نگاہ سائی ذرا توجہ کریا، مہربانی سائیں، بہت شکریہ جی، بسم اللہ، میں کلو گے عباس سڈین، میں کلو گے عباس سڈین، میں کلو گے عباس سڈین، میرا پیو ہے در کر رہا ہے، ایک باری ذرا ہلکے دے ماتمی ہاتھ چویا حیدری، اے سارے مولا عباس دے ہلکے دے ماتمی ہو، چلو اسے سطر تے سلام کر دیں فضائل دا، جدو مولا عباس سفین دے میدان، اس شیر دا بڑا لطف ہے سائیں، اور اس شیر تو پہلے باقر بھائی نے دو سطراں دا بڑا لطف ہے، کہ جدو مولا عباس سفین دے میدان وچ حملہ کیتا تے بزرگ ذاکر پڑھ دے آئے، بھائی بندے وید دے سجے آئے تے بھجدے کھبے آئے، چلو میں گل کرتا، اتنے آدر آنا بکیاں بندے نو مار کھاون دی بڑی جلدی ہوتی، اس پنجی بھی بندے نال رلا ہے، سرکار حضرت عباس سامنے آیا، میرے پیچھے کھلو تو میں گل کرتا، ایک سطر جی سمجھ جاؤ تو سلام کرے، ان حضرت عباس کے سامنے آیا، جسے مولا دا ڈٹھو سنجو غادیا دن بول، ان چپ ہویا جی پچھلے چپ بیٹھے، مولا کیا بول، اے دری خاموشی سائی، مولا کیا گل کر، او انج انج اے دری، بڑی مہربانی سائی، سرکار آخیا گل کر، اس آخیا جی میں نہیں کرنی ہے، جی پیچھے کھلوتے نے نہ کرنی، علی دے پتر مسکرا کے کہ تیرے پیچھے تے ہے ہی کوئی نہیں، پچھے بندے نس گئے، ہوں پیادا ہے، وہ پیادا نے لشکر ڈھیر ہے، تسی ہکلے ہو، دکھ لگنا میں اس بندے تے، جڑا بندہ غازی عباس دے علم نو جھک کے سلام کرتے تے باب الہوائی دا سفین دا حملہ ہوئے تے بندہ سر ہلاوے، اس کے او پیادا نے لشکر ڈھیر ہے ہکلے ہو، اے لشکر ڈھیر ہے ہکلے ہو، ام البنین دا لال اے دے سینے تے تلوار رکھ کے پیادا ہے، بھاویں جتنا لشکر ہووے میں کر دے صاف نہ، میں پڑھ دینا سن، حیدری بھاوے جتنا لشکر ہووے میں کر دے صاف نعرے، بھاوے جتنا لشکر ہووے میں کر دے صاف نعرے، میری گل تے حسن دا تے، میری گل تے حسن دا تے، میری گل تے حسن دا تے، شبیر میرا سردار، حیدری بس، فضائل میرے حصے دا کافی، آؤ اس گھر نو روئیے جنہ دا گھر اپنا ہی تے رہن کسے نہ دیتا، چونکہ بابا جی تشریف فرمائے، ان کوئی اور ہویا شاید میں لمبا پڑ جاؤں، مگر میں 8-10 منٹ دی جڑی نوکری ہے میں نوکر ہاں، اور ہائے میری ذاکری واسطے نہیں کرنی، چونکہ بزرگ فرمیندے نے پردے چ کو بی بی بھی ہے جنوں سکے بھرا دی لاش تے کسے وین نہ کرن دے، پر مظفر گاڑا لیاؤں قدیم دے ازادار ہو، دھیاں بہناں نوں نار رلا کے بطول دے پتر تے دھی دے غم میں چاندے ہو،
کائنات وچ پہلی بہن ہے جڑی بھرا دی لاش تے رُدے ہتھاں نال لائی سی ہاتھ اس باکر بھرا نسیم بھائی پسے گردن بدھے ہوئے اللہ نہ کرے کسے بہن دا بھرا مر جاوے نا تے بہن دور وسدی ہو تے میں بندیاں نوں ویکھے بندے جنازے لیٹ کر لیندے چاچا اگر جنازہ لیٹ ہو جاوے نا تے پھر اگر وہ نہ پہنچے تے پھر بندے میت ہی نہیں دفنے پھر نال والے جسلے بندے سوال کر دے نا کہ یار دیر کیوں کر رہے ہو میت دفنا دیو پھر وہ دس سنے دی بھین راندی ہے دور وہ آدھی ہے جتنے تک میں اپنے بھرا دا چہرہ نہ ویکھنا میرے بھرا نو دفن نہ کرے آئے والی دھی تیری غربت تو قربان یاراں دے ڈی جڈا مقتل گائے چاہیے نہ تے پتھراں دے ڈھیر تھلے آواز آئیے آلیا میں تھا ہی لتھا پہ پڑھن والے پڑھتے رہتے علی دی دھی کوڑیاں نال پتھر ہٹائے میں ادھا پتھر نہ کہ اس میرے بھرا دی لاش چھوڑو میں علی دی پردہ دار تھی اور پھر نو حصے چ لاش آئی سخی شبیر بسم اللہ کرا بسم اللہ کرا دھیاں علی دیاں راضی ہو دھیاں علی دیاں راضی ہو تو پھر بھرا دی لاش ویکھی تیری ہائے واسطے میں جملہ آخر لگا دے بعد میں دو وین کر دیا نو حصے جدا بھرا دی لاش نظر آئی سر تے رودے ہتھاں نال جھڑ پئی تے آدی حسین میں تین کی آکھ کے رواں میں تین شہید کربلا کے رواں میں تین مظلوم کربلا کے رواں تین میں پتراں دی موت دا مارے آکھ کے رواں شہید اعظم دی لاش کمبیے تے آواز آئی آلیا میں نواب کربلا آکھ کے رو بھرا دی لاش تے جھڑ کے آدھی پھر جاگ نہ ڈس تے سہی نواباں دیاں بہناں ایویں آندیاں جی بس اتنی تہاڈی ہائے بلند ہو گئی وہ ہائے میری ذاکری واسطے نہیں وہ مخدوما نو راضی کرن واسطے ہو گئی لو آؤ ہوں ایک وین کریے جس وین تے آلیا دی موہرے قیدا نبھا کے جدوں ہوں آئیے میری سین کربلا رو کے آتے شام نے مسافرا قیدا نبھا کے جدوں آئیے میری سین کربلا رو کے آتے شام نے مسافرا قیدا نبھا کے جدوں دو وین کربلا کے بعد میں بابا جی کے حوالے ممبر کردا بڑا اوکھا سال کے بعد جب اتنے چھٹیاں سے اکبر دی جاگیر دے بننے تے آئی اس ویلے دبا کر پھر آئی کو بینڈ کرن لگا آئے میری سڑک بلا سیدہ گرمی چوکی ہے عزاداران اتنی ہمت دے بھی آئے تو اٹھے پتر کے دھیجے دکھے چاہے کر لوان آئے میری سڑک بلا روکے آکے شام دے پردہ پیاترا ہے آئیو شام وچوں آئیاں چہلم کرن بھرادا وہ ہاتھ کھلے ہوئے ویکھے پھپیاں دے کیتا شکر سجا دے خدا ہاتھ کھلے ہوئے ویکھے میں پھر آدھا سا پھپیاں دے کیتا شکر سجا دے ہاتھ کھلے ہوئے ویکھے پھپیاں دے کیتا شکر سجا خدا چیلم دیا دن چ میں وین کیتا نسیم میرا باقر بھائی ایک بزرگ مجلس چٹھی کھڑے انہاں آکھیا انج نہ میں آکھیا کیویں آکھا انہاں آکھیا تو پڑھیا ترے بھیڑاں ٹوریاں ایک واری تسی میرے نال بولیا ترے بھیڑا ٹوریاں میں آخیا بابا جی کی آخا انہیں ہاتھ بن کے آخیا انجا آخ آدھا پیا تر لاشا ٹوریا وہ شام یا چہلم کرن بھرا وہ ہاتھ کھلے ہوئے ویکھے پھپیاں دے کیتا شکر سجا کیتا شکر سجا من نہیں سکدا بندہ زدار ہوئے تے ہے نہ کرے آدبیاں بہو رنائے کبار عباس ہوتے ہاتھ ناپ کے آن دی مہادا غازی دی قبر تے جان کے باکر دا پیو پیا دے اٹھی دے
ویخ چاچا تین ملنا یہ جنو ٹرن دا دان اے سیدہ دا چاچا قبر تو بہرا بھیڑ شام دے امن با مرحبا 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 ترے محمل بابا میں پھیرا دا اٹھی ڈیک چاچا تین ملنا یہ جنو ٹرن دا دان سیدہ دے کوفے ٹریے شام ٹریے اوتھا ٹریے جتھے ٹرن درا ترے محمل بشیر مہاری بسم اللہ بابا اکبر دی جاگیر دا بننا بھاج پین جابر آدھے مہاری اج تیرے پردادار ٹرن دیا دن اٹھ بہا جملہ سنے ایسے جے ٹرن دیا دن ای وت ولا مار سجادہ دن کیوں جابر آدھے انہیں جنگل نہیں یہ محلہ بن گئے ہے پہلے معامل چو بڑی ہوئی کو کا یہ سجادہ نو آنکھ نو محلہ بنا ون واسطے میں شام دیا قیدہ نے بے بی بی آدھے سجادہ نو کرا نو کرا نو کرا اے عطا اے تو اڈے تیلی دیا دھیا دی بی بی آدھے سجادہ جی پھوپی اما اس کو لو پوچھتے صحیح حکم کہندے سیدہ دے کہندہ حکمیں جابرہ دے سنگری دے دو بادشاہ وڈا لجپالے امام بھینہ دے حصے دی سترے تو ان سمجھا وے تہائے کرے آئے جابرہ دے وڈا لجپالے کسے نوں آدھا کچھ نہیں معاملے چمے کے پیا دیے جان دیاں لجپالے جے او کسے نوں کو جادہ ہوندہ بھینہ رسیاں پا کے شام نہ بنجا آئے حکم کہندے جابرہ دے وڈا لجپالے تے نکہ میں نہ ہو کر سائی نکہ جلالیاں لے اندھے حکم پہ چل دین بی بی آدھی سجا دن آنکھ اپنے بادشاہ دا نا چاہوے جابر آدھے بسم اللہ الرحمن الرحیم میرے مرشد دا نام حضرت عباس روے نالی آزادی دا نا یہ تڑپ کیا دیے جابر حیاتی ہووی ایک واری ناوال چا میں تباغی دی بھین ودی مرحبا مرحبا میں تباغی دی بھین ودی سڑین دیا بی بی آدھی سجاد اتھائی میں نہیں لے سکتی لانا تے پوسی میرے بادشاہ دا حکم ہے پچھو تری جے معاملے چ پردے دار آئے او آدھیا نے تسینی ان ساڈا سینی الدا وا کوئی نہیں جے غازی عباس دا حکم ہے اصل ہے پویے ان مو اسمان والے پاسے کر کے پیا دیا تیرے لکھ سان توڑے المال دے حکم پہ چل دے اصل ہے پویے بی بی زخمی ہاتھ نال محمل دا پردہ ہٹایا بی بی ادھی نہ میری ادھیاں رل کے لاسوں میں غازی عباس نال ایک وکھری گل کرنی ہے جڑے بھیڑا دے پھرا بیٹھے ہو آلیا انج کر کے غازی دی قبر دو ڈٹھے رنی ہے میری سین بی بی ادھی دور دیا وس دیا وہ بھیڑا دے ناران بھرا نہیں تھی دے او جڈا بین آوے ملکیت ویچ نہیں ٹرن دے حکا جدا میری مدد گیا ہے بی بی آدھیے میں لہ پوسا او میری نب ویسی شال رانی حکام سنی آدھیے پہ یادیے میں نو شام دے لوگا چھوڑے وہ کہ وہ پیدل صفا بسم اللہ جی چاچا ہاتھ نہ بنو میں نوکرا رنی علی دی دھیت یادی دی قبر دوے کے بی بی آدھی میں لہ پوسا او میری نب ویسی وہ شال رانی حکام منی شام دے لوگا راس چھوڑے وہ میں پیدل سفار نہ بندہ جے تو رہائی نہیں کر سکیا او وین جڑا وین میں کربلا غازی عباس دی زریت کیتا جابرہ دے مہاریہ تیرے پرددان نو لہنا پوسی ایتھے پیدل ٹرنا پوسی بی بی آدھی سجاد جابر نو آت او بی بی پی آدھی پیدل کمیں ٹرا جاگی اکبر میری امال مسا قاضی دی قبر دو
بہو دنیا شاہ بھاج پیا جا بیر آخری وین سائی غازی دی قبر تے آکے جہن پیئے قبر تے حد رکھیا دے مولا کوئی بی بی اے جڑی نا امال مسائب دے سین دیئے غازی دی قبر حل گئی ہے آواز آئیے جا بیر اس بی بی نو آکھ نو کر پیا دے تیڈا پیکانا موزے سامین ماشاءاللہ جناب آوا سید نجم الحسن شیرازی واجب الاحترام